نبی کریم علیہ السلام نے فرمایا چاچا جی اگر میرے نال محبت کریں نہیں ابو جہل دی بےزتی کرن اے میری محبت نہیں، میری خاطر تلوار چاہ کے ابو جہل دا سر قلم کرن اے میری محبت نہیں۔ تو چاہنا ہی میں خوش تھی ماں جیا جیا میں چاہنا بھتیجا تو خوش رہے، تو چاہنا ہی میں کو سکون ملے جیا جیا میں چاہنا۔ نبی کریم علیہ السلام فرمائے والے ایویں کر جڑی دعوت جڑا پیغام جڑی بات میں آمنہ دا لال اللہ والوں چاہ کے آیا ہوں یا بات تو تسلیم چا کر ول تیری محبت دا فائدہ ہے۔ حضرت حمزہ رضی اللہ عنہ نے تلوار سٹ گھتی تے فوراً امام کائنات دے سامنے بائے گئے تے آکھن لگے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ حضرت حمزہ مسلمان ہوئے، کائنات والے کو یہ بات سمجھائی گئی ہے اصل محبت پیغمبر دی بات منن ہے۔ چہرہ میرا رسول پاک دے چہرے علی کار نہیں تو میرے جلوس دا کیا فائدہ ہے؟ میرا کاروبار نبی پاک دے کاروبار دے مطابق نہیں تو میرے میلاد کراون دا کیا فائدہ ہے؟ میرا لباس نبی رحمت دے لباس دے مطابق نہیں تو میرے جھنڈے لاون دا کیا فائدہ ہے؟ میرا عقیدہ نظریہ امام کائنات دے عقیدے اور نظریے دے مطابق نہیں تے ول میں اپنے گھر کو بازار کو دکان کو چراغاں کراں میرے چراغاں دا کیا فائدہ ہے؟ یہ تا کوئی محبت نہیں جیڑی محبت ابو لہب نے کی تھی ہے، یہ تا کوئی محبت نہیں۔ ابو لہب بھی چاچا ابو طالب بھی چاچا، محبت بھی کمال رکھ دے ہم۔ ابو لہب کو جلے پتہ لگے صوبیہ لونڈی نے دشے بھئی توارے بھرا دے گھر اللہ نے بال لیتے اے جڑے واللہ خوش ہویا آکھن لگے وانج این خوشی اچ میں تکو آزاد پیا کرے نا میرے بھرا دے گھر اللہ نے بال لیتے بڑیا محبتان۔ ایک پاسو ابو طالب تے ابو لہب سکے چاچے، بے پاسو حضرت حمزہ تے حضرت عباس سکے چاچے، سمجھ آئیے نہیں؟ او بھی چاچے اے بھی چاچے، اے جنت دے وارث او جہنمی۔ وجہ کیا آئی؟ وجہ آئی کہ او بھی محبت کریں دے نا، کوئی شک تک ہے نہیں نا۔ ابو طالب نبی پاک نال محبت کی تھی یا نہیں؟ میں جملہ بولینا پیاں جھانگ دے بڑے این ذمہ دار سٹیج تھے، تو سم بڑے پڑھے لکھے لوگ ہو، ساری کائنات دے لوگاں دی کیتی ہوئی محبت کٹھی کرو نا وات بھی اتنی محبت دا مقابلہ نہیں جتنا ابو طالب نے نبی پاک نال کی تھی۔ ساری کائنات دیا محبتاں کٹھا کر شیب ابی طالب اپنے عقیدے دی لاج نسی رکھی، بھتیجے دے کٹھے بائیکاٹ کر کے وقت گزرے نہ رہے گئے، ایک نے وڈی محبت بھی کیا تھی سکتی۔ لیکن اصل محبت دعوے دا نا نہیں، اصل محبت ہے پیچھو لگن دا نا، آپ دی بات منن دا نا، آپ دا فرمان منن دا نا۔ اے صحابہ کرام دا مزاج آ، اے انہاں دی عادت آئی۔ ہی واسطے اللہ تعالیٰ نے قرآن مننی چاہیے دی بات یا نہیں مننی چاہیے دی؟ بولو یار، سود دا کاروبار کرنے ہیں یا کینسے کرنے؟ ہمت کرو۔ سگریٹ حکا نسوار نشہ وغیرہ بھی آج کل عام ہے یا نہیں؟ شراب پانی دی جگہ تے استعمال ہوندی پئی ہے یا نہیں؟ لعنت نہیں ایسے لوگاں تے جڑے رات دا شراباں پیویں تے دین دا جلوس کٹ کے نبی دے اپنے آپ کو عاشق سداویں نا۔ یہ مذاق نہیں نبی پاک دی دعوت نال۔ اچھا میں اپنی زندگی اپنے پترے کو پلاٹ جائیدادیں دے انتقال کر دیتن کہ نہیں کر دیتے؟ چلو بھئی ایندہ اپنا گھر تھی ویسی، ایندہ بھی اپنا گھر رولا اصل بھی آہا بھئی وہ دامادن جڑے غیر او نہ گھن ونجن کی تھائیں ساڑے پیو ڈاڑے علی جائیداد تے ہیں ایسا کون ہیں؟ ایسا نبی دے عاشق بابا، نبی دے محب ہیں، نبی دے دیوانے ہیں۔ کوئی سینے تے ہاتھ مار کے آکھے کہ میرے اندر نبی پاک دا کوئی ایک عمل موجود ہے، کہیں نا زندگی ساری اپنی مرضی دی گزر دی پئی ہے، بات آوے تے مننی کوئی نہیں، تسلیم کہیں نہیں کرنی۔
اللہ تعالی نے قرآن کریم میں فرمائے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. اللہ فرمے دے دنیا کائنات والے ہو میں اپنا محبوب بھیجم این واسطے جو جمال بیان کریں دے رہو. جمال میرے ذمہ تھی گیا میں اللہ آپ جمال بیان کرے ساں تو سا میرے محبوب دے کمال بیان کرو. صورت میرے ذمہ تھی گئی سیرت تواڈے ذمہ تھی گئی. تساں ہی کدو شریف تے پاگ شریف تے اتھائی کھڑے رہ گئے ہو تے انہاں دی تعلیم انہاں دی نماز انہاں دا حج انہاں دا خطبہ حج انہاں دا روزہ انہاں دی تہجد انہاں دی تلاوت انہاں دا صبر انہاں دا شکر وہ کدے میں سی اندے اتھے کون عمل کرے سی. میں مولوی ہاں میں خطیب ہاں میں حافظ ہاں میں قاری ہاں تساں تھوڑا جہاں میرے نال شرارت کر دیکھو پتہ لگ پوسی میرا علم میری خطابت ساری چیزاں ٹھریاں ویسن. ایک باری میرے نال پنگا پاؤ پتہ لگ پوسی. متولی صاحب نال پنگا پا دیکھو حاجی صاحب نال پنگا پا دیکھو اہل حدیث نال پا دیکھو گئی نبی دی سیرت چھٹی ول بلوچ کی ول چودراہٹ ول قوم ول ذات پات ول شرم ول حیا ول اپنی انا ہونے ازماؤ چاہ تو سم میں کو دو چار لفظ برے علاؤ میرا دین گیا نبی دی سیرت گئی تقریر گئی واز گیا ہر شے گئی. شادی دے موقع تے سا کو چیک کرو اسا نبی دے محب ہیں یا نہیں. جنازیاں دے موقع تے سا کو چیک کرو اسا نبی دے محب ہیں یا نہیں. ساری وضاقتہ تے غور کرو اسا نبی دے محب ہیں یا نہیں. سارا معاملہ ہی صدا عجیب ہے. اللہ تعالیٰ نے فرمایا ہن کیا خیال ہے بھئی بات مننی ہے یا نہیں. بات مننی ہے نا. ہن دیکھو میرا تھوڑا جائیں والیم کھول یار تھوڑا ایکو ہی کھول. بات مننی ہے نا انشاءاللہ. میں ہن نبی پاک دیاں باتاں دسن شروع کراں. اچھا اے دسو اے ربیع الاول دا مہینہ ہے اے ولادت دا مہینہ بھی ہے تے وفات دا بھی بولو یار ہے نا. اجا ولادت دی تاریخ اچ اختلاف ہے لیکن وفات دی تاریخ اچ اختلاف ہے. یہ جڑے آج بھنگڑ تے تماشے تے ڈانساں تے ڈرامے انہاں کی نہیں وانج پوچھو وے اتنا دسو چار نبی ساڈے جن دی محبت ہے تساں جلوس ودے کڈ دیو کڈاں دنیا تو گئے ان اکثر 12 ربیع الاول. میرے گھر اگر بچہ پیدا تھی وے تے ہوں دی وفات تھی وے میں ترجیحی وفات کو دیساں پیدائش کو نہ دیساں. یہ میری فطرت ہے. نبی کریم علیہ السلام دی وفات 12 ربیع اور آج کو 40-50 سال پہلے والے اپنے اخبار جڑے ملک پاکستان دے نکل دن یا جڑی تواڈے ملک پاکستان دی وطن عزیز دی ڈائری نکل دی آئی اندے تسا دیکھو کڈھو ربیع الاول دی 12 تاریخ دی چھٹی لکھی کھڑی ہے اگو میلاد النبی کہیں نہیں لکھیا کھڑا وفات النبی لکھیا کھڑا. کیا لکھیا کھڑا ہے؟ چھٹی کیڑی شے دی؟ نبی کریم علیہ السلام دی تعلیم او لوگو اصل تعلیم کردار اصل تعلیم شکل نا آپ سونے تمہاری مہربانی اتنا سونے جو کائنات ساری رل کے بھی آپ دے حسن دا مقابلہ نہیں کر سکتی. میرے نبی کریم علیہ السلام دیاں باتاں منو آپ دی تعلیم منو. اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے دنیا کائنات والے ہو اگر تسا چاہتے ہو کہ اللہ کریم نال تسا محبت کرو یا اللہ تورے نال محبت کرے ولی میں کرو میرے محبوب دی تابعداری کرو میرے پیغمبر دی بات منو تا میں اللہ تورے نال محبت کرے سا. اللہ فرمے دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. جیڑا جیڑا بندہ میرے نبی دی غلامی کریں دا ویسی آپ دی تابعداری کریں دا ویسی آپ دے بولان دی قدر کریں دا ویسی جی میں امام کائنات آتے ویسن اوے کریں دا ویسی اللہ فرمے دے میں اندے نال محبت بھی کرے ساں تے گناہ بھی معاف کر دے ساں. دنیا اچ محبت کرے ساں آخرت اچ گناہ معاف کر دے ساں. یحببکم اللہ دنیاوی فائدہ یغفر لکم ذنوبکم اخروی فائدہ.
شارت ہے فتح بے ہو نے شارت ہے فتح بے ہو پیروی آپ دی بات مننی ہے ہن مننی ہے یا نہیں مننی میرے دیکھو میرا ابا فوت تھی وے میرا دادا فوت تھی وے دادا دادی نانی نانا میرا استاد عالم خطیب وہ فوت تھی نہ پیا ہوئے نا روح نکل دی پی ہوئے تے وہ سارے بالیں کو سڑ کے وصیت کرے تے آکھے پوری کرائے وہ اگرچہ وصیت غلط بھی کرے تے اولاد پوری کریں دیئے یا نہیں بولو بھئی ساڑے دادے جی نے وصیت کی اگرچہ غلط ہی ہوئے تے غلط وصیت جڑی ہے نا اللہ دی نافرمانی علی وہ پوری نہیں کریں دی یاد رکھا ہے وصیت جائز جڑی ہے وہ پوری کریں دی ہے اساں کریں دی ہے نا لیکن نبی پاک دے نام تے آج بڑا کچھ تھی نہ پے میں انہیں سارے کو پوچھ دا ریڑھی سجاوڑ والے ٹرالی سجاوڑ والے گلیاں سجاوڑ والے بازار سجاوڑ والے تے بھنگڑے تے ڈھول تے تماشے تے رقص تے ناچ انہیں کو پوچھ دا میں اہل حدیثاں دا طالب علم جھنگ دی مرکزی مسجد وچ بیٹھ کے دسواں بلا اون نبی دی وصیت بھی پوری کیتی وے اون نبی دے منہ وچوں نکتی ہوئی وصیت کیڑا ہے عاشق رسول جڑا گنڈ بدھی ودے 8 ربیع الاول آئی جمعرات آئی عشاء دی نماز دا ٹائم نبی کریم علیہ السلام مغرب پڑھی نے آپ نے مغرب پڑھائی مسجد نبوی اچ مغرب تو بعد آئے تھوڑی دیر گزری عشاء دا ٹائم تھیا صحابہ مسجد چن نبی پاک کو غشی تاری تھی گئی نبی علیہ السلام کو جڑے ویلے آفاقہ ہوئے آپ نے فرمائے لوگ نماز پڑھ گی دیئے یا نہیں اللہ دے نبی نہیں وَهُمْ يَنْتَظِرُونَ کا توڑی انتظار چن توڑی آپ نے فرمایا چلو پانی شانی دیو وال میں وضو کرا نبی علیہ السلام کو پانی لیتا گیا آپ انہیں وضو پہ کریں دیں انہیں وضو کریں جے والگشی تاری ہو گئی ہیں والے جڑے ویلے آفاقہ ہوئے آپ نے فرمائے لوگ نماز پڑھ گی دیئے یا نہیں اللہ دے نبی تو ادھی انتظار چن اچھا پانی دیو میں وضو کروں آپ وضو کریں دی جاتے والگشی تاری تھی گئی ہے تیجی واری امام کائنات نے پوچھے لوگ نماز پڑھ گی دیئے یا نہیں اللہ دے نبی تو ادھی انتظار جن آپ نے فرمائے لگ دے میں مسجد نہیں پہنچ سکتا توجہ میں روک رہا تھا 8 ربیع الاول بروز بول دے نہیں سرے کی سمجھ نہیں آ رہی جمعرات عشاء دی نماز دا ٹائم ادھر ویکھے جی آپ نے سجے خبر اٹھے آپ نے فرمایا میری عیش کتنا ہے عیشہ جی آقا فرمایا مرو ابا بکر فَلْيُصَلِّ بِالنَّاسِ ابو بکر کو آکھو مسجد ہو سی میری انتظار ہے جو سی ابو بکر صدیق کو آکھو لوگیں کو نماز پڑھا چھوڑن ابا جی بابے دا کام نہیں حضرت عمر کو آکھو آپ نے فرمایا عائشہ ابو بکر کو آنکھ حضرت ابو بکر صدیق کو پیغام لیتا گئے انہوں نے نماز دی امامہ شروع کرائی امام کائنات نے فرمائے حضرت علی تے عباس کی تھین جی آقا میں حاضر امام کائنات نے اپنا سجا بازو حضرت عباس دے کندھے تے رکھیا آپ نے اپنا کھبا بازو حضرت علی پاک دے کندھے تے رکھیا آپ نے فرمائے عباس علی جی اللہ دے نبی میں کو مسجد کے جلو میرا دل دے میری نماز ضائع نہ ہو بنجے میرا دل دے میں نماز مسجد جدا کروں حدیث پاک دے الفاظ جڑے ویلے امام کائنات کو مسجد چگھدی میں نہیں آپ دے پیر زمین نال گھسیٹ دے ویندے ہن تے آپ دے پیریں دے لگن دے نشانات زمین تے ہن امام کائنات مسجد نبوی چ پہنچن صحابہ کرام میں کھنگورے ڈیوان لگ گئے تھوڑا جیاں کھانسان لگ گئے تاکہ صدیق اکبر کو پتہ لگے حضرت ابو بکر مصلی تو پیچھو آمن لگے میرے نبی سے فرمائے اے مکانہ کا ابو بکر اپنی جات کھڑا رہے میں تھی جملہ بول گیا کیا فرمائے نے لفظ بولیم اپنی بولو
ابو بکر اپنی این کہنے ہیں کیا میری جگہ تے کھڑے رہو، کیا فرمائے نے؟ تو سمجھ آ گئی ہے گل، کیا فرمائے نے؟ اپنی جگہ تے کھڑے رہو. وہ اگتے کھڑ نبی سے نال بائے گن. آپ نے امامت کرائی صدیق اکبر دی، صدیق نے امامت کرائی صحابہ دی. حضرت صدیق اکبر نے نبی پاک دی زندگی ہے 17 نمازاں دی امامت کروائی. کتی؟ اے پہلی نماز ہے. 17 نمازیں وچوں اے 8 ربیع الاول دی عشاء، 9 ربیع الاول دیاں 5 نمازاں، 10 ربیع الاول دیاں 5 نمازاں، 11 ربیع الاول دیاں 5 نمازاں تے 12 ربیع الاول دی صبح دی نماز. کتنا بن گیا بولو؟ 17 نمازاں صدیق نے پڑھایا. تے جڑے ویلے سلام پھر گئے، اصل تو بات مننی ہے نا. نبی کریم علیہ السلام نے سجے کھبے ڈٹھے، صحابہ نے ممبر تے بلھائے. کیا منظر ہو سی، کیا منظر. میرے دیکھو تھوڑا جہاں انہیں تصور کرو. نبی کریم علیہ السلام 8 ربیع الاول عشاء دی نماز دے بعد ممبر تے بے میرے دیکھ ادھر ایویں پلر ہا مسجد نبوی وچ پلر تے پلر دی ٹیک لگے بیٹھے ہیں صدیق اکبر رضی اللہ. میرے نبی کریم علیہ السلام نے فرمائے لوگو اللہ پاک نے اپنے بندے دے وچوں ایک بندے کو اختیار دیتے، چون دیتی ہے. دنیا تے رانئی یا آخرت آونا چاہنئی تے ہوں بندے ہے کہ اللہ میں آخرت آونا چاہنا. یا بات کرن دی دے رہی جناب صدیق اکبر رضی اللہ عنہ رومن لگ گئے. لوگ آکھن لگے نہیں بڑھڑے کو دیکھو گالی نہیں تھی یو جائیں جو حضرت ابو بکر رومن پائے گئے. حضرت صدیق اکبر آدن تو آپ کو پتہ نہیں، اے میں کو پتہ ہے جیڑے بندے دی امام کائنات بات بیٹھے کرنے ہیں اے بندہ بیا کوئی نہیں ہے، خود آمنہ دلال ہے، اللہ دے نبی کریم علیہ السلام ہے، امام کائنات بیٹھے ہیں. تے اگلی بات کی تھی نے آپ نے فرمائے لوگو اے بندہ جان دے آؤ. کچھ سمجھ آ رہا ہے؟ اے بندہ جان دے آؤ کیڑا؟ اے ادھر ویکھیا جی جیا جان دے ہیں. عبداللہ اندہ نا ہے، اندے ابے دا نا عثمان ہے، عتیق صدیق اندے لقب ہیں تے ابو بکر اندی کنیت ہے. جان دے ہو؟ انہیں کہ جی اسی جان دے ہیں. جملے سنی ذرا، این جملے سنن دے بعد کوئی زبان چپ نہ راسی. سنن دے بعد ادھر لکھا ہے میرے نبی کریم اشارہ دے کے فرمائیں او میرے صحابہ کرام دی جماعت یاد رکھائے میری زندگی وفا کرے نہ کرے میں آمنہ دلال تو کو وصیت پیا کرے نو میرے این یار ابو بکر دا دل نہ دکھائے، میرے یار ابو بکر دا دل نہ دکھائے. او بھنگڑے پاونا لے ہو کوئی اعتراض نہیں، ایک واری نہ 1000 واری بھنگڑے پاؤ، ایک واری نہ 1000 واری چراغا کرو، یہ تو اپنا نظریہ. میرا سوال ہے پیغمبر دی وصیت کو کیڑی حد تک منی ودے ہو؟ بس اہل حدیث دا اے سوال ہے، آپ دی بات، آپ دا فرمان، آپ دی وصیت، آپ دی تعلیمات کون منے سی؟ باقی تساں جانو تو رقم جانے کوئی ایشو نہیں. میرے دیکھو آپ نے فرمایا ابو بکر دا دل نہیں دکھاونا. خبردار اگلی گال میرے نبی کریم فرمائے مسجد نبوی دے جتنا دروازے ہیں اگرچہ سارے دروازے بند کر رہے ہو میں کو کوئی اعتراض نہیں. جیڑے دروازے تو ابو بکر مسجد چاہے وہ دروازہ تو سا بند نہ کرائے، مسجد دا دروازہ ابو بکر والا بند نہ کرائے. آج تو سا مدینے لگے ونجو مسجد نبی دے دروازے رات دے 11-12 دے بعد سارے بند کر دیتے ہیں، لیکن باب ابو بکر صدیق آج بھی کھلا ہوں دے ساری رات. اللہ دے نبی فرمائے ابو بکر جڑے دروازے کے آوے دروازہ بند نہ کرائے. اگلے جملے سنائے امام کائنات نے فرمائے میرے ابو بکر دا دل نہ دکھائے
میں ساری دنیا دے احسانات دا بدلہ چکا چھوڑے میں کئی شخصیت دا بدلہ نہیں میں چکا سکیا ان دا نام ابو بکر ہے. اگلی گال بھی سنا میرے نبی کریم فرمائے جڑے ویلے میں نبوت دا اعلان کیتا ہا نا سارے آکھیا ہا قذبتا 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 جھوٹ بولیں دے ودے ہو جھوٹ بولیں دے ودے ہو. میرے دیکھو ذرا میرے نبی سے فرمایا ایو ابو بکر ہائی جڑا آدھا صدقتا صدقتا صدقتا. ٹھیک ہے ہن میرے دیکھا ہے لوگوں دی کیفیت کیا ہو سی. 8 ربیع الاول عشاء دی نماز دا ٹائم ہے. امام کائنات دے ہاتھ کمدے پن سر کمدا پے 63 سال دی عمر ہے. آپ دا بڑھیپا بھی ہے تے آپ دی طبیعت بھی علیل ہے. جداں دا حج تو واپس آئے سفر دے آخر وچ نبی کریم علیہ السلام دی طبیعت علیل ہو گئی ہے. آپ ہی میں بیٹھے ہوئے ہیں تے آپ ہی میں بات کرن لگے. آپ نے فرمایا تواڈے وچوں کیڑا بندہ ہے جیندہ میں بدلہ دیونا ہوئے تے میں بدلہ دیوان تے تیار ہوں. زندگی وفا کرے نہ کرے ہو سکتے میں بدلے نہ دے سکوں. اللہ دے نبی بلا تساں کیویں بدلے دیونا با اخلاق ہو تساں سونے اخلاق دے مالک ہو. آپ نے فرمایا قیامت بڑی اوکھی ہے اللہ دی پکڑ بڑی اوکھی ہے اللہ دی حاضری بڑی اوکھی ہے. جیڑا بندہ میرے کے بدلہ گرنا چاہتے میں بدلہ دیوان تے تیار ہوں. آخری چو ایک بندہ کھڑا تھی کھڑے سائیں وال میں بدلہ گھندا ایک چھڑی ماری آوے میں کو صف سدھی کراون دی واری جنگ دے دوران جے اجازت ہوئے تو میں مار گھنا. توجہ ہے بھائی توجہ ہے نا صاحب آئی میں اکھیں دے دن حضرت عمر آدن ہوئے خبردار اگر نبی سیں بیمارن تکلیف نالن جتائیں کوئی بات کی تھی یا کچھ آکھو میری تلوار تیرا سرک. آپ نے فرمایا عمر تلوار نہیں آمچ پا یہ میرا معاملہ ہے آخرت اوکھی ہے یہ میرا معاملہ ہے آخرت اوکھی ہے. بھنگڑے پاؤ تساں وسیطہ کون منے سی تساں یہ چراغا کیتی رکھو تے اے بدلے والی بات کون کرے سی. میں اپنی بھیڑ دا حق کھا گیا میرے چراغا کرن دا تے جلوس کڈن دا کیا فائدہ. میں نمازاں ضائع کر گیا میں ہمسائے کو تکلیف دیتی ہو یہ قاتل میں شرابی میں جواری میں بدکار میں تے میں اپنی گاڑی سجاواں تے ٹرالیاں سجاواں کیڑے منہ نال میں نبی پاک دی خوشی جلوس پیا کڈدا. خوشی تے او مناوے جڑے بے پردہ کو پردہ نصیب ہوئے نبی دے آون نال. خوشی تے او مناوے جے کو حیا لبھے نبی دے آون نال. خوشی او کرے جے کو نبی کریم دے آمن نال اخلاق ملیے نماز ملیے توحید ملیے رب دا تعارف ملیے رب دا تعلق ملیے. میرے نبی زیم فرمائے شاباش شاباش آ بھیا یہ قریبا بدلہ گھن مار چھڑی دیو بھی چھڑی کو تی میں پھر دا کھڑا تے کھڑا. آپ نے فرمائے مار ہوں کسی بدلہ وال پورا پورا دیو جے دین دے ہوتا جڑے ویلے بدلہ پورا پورا جڑے ویلے تسا میں کوئی چھڑی ماری آئی میرے جسم تے چولا کہنا تسا چولا پاتی بیٹھے ہو میرے نبی دے ہاتھ کمبدے پیان. آپ نے اپنے کمبدے ہوئے ہتھاں دے نال اپنا چولا تے کمید لایا. صحابہ کرام آکھن لگے نہ کر یار امام کائنات کو تکلیف نہ دے. آپ نے فرمائے میرا معاملہ ہے میں جانا میرا کم جانے اے نبی دے نو تے بازارے کو سجاونا لے آؤ. اللہ دے نبی کریم نے کہیں دا حق کہنا لے منا اساں لوگیں دے قرضے کھا گئے ہیں اے جے بازار سجاون دا کیا فائدہ. اساں لوگیں دے حق کھا گئے ہیں اے جے بازار سجاون دا کیا فائدہ. میرے نبی نے چولا لایا سارے صحابہ دے اکھاں وچوں آنسوان قریب آئے. میرے دیکھو جے میرے نہ ڈٹھاؤں بات نہ سمجھی قریب آئے جڑے ویلے میرے نبی دے پاک وجود دے قریب آ گئے چھڑی ایک پاسے کر ماری ایسا تے میرے نبی دے دو کندھیں دے درمیان مہر نبوت آئیں چمن لگ گئے تے بوسے دیوان لگ گئے تے رو کے آدھے سونا گستاخی دا ارادہ کہنا نیت آئی توڑا پاک وجود چم گنا متا اللہ میرے تے جہنم حرام کر دے وے.
امام کائنات نے فرمائے جے چھڑی مار بھی دے میں میں تیرے اتے ناراض نہ ہوا. امام کائنات دی آخری وصیت ہے ساری جنگاں کو اگر اللہ دے نبی نال محبت کریں دے ہو مرن کے پہلے پہلے سارے دے بدلے دے. اے نبی دا میلاد تے نبی دی وفات تے نبی دی بعثت تے نبی دی نبوت میں جدا بدلہ لیونے دے شاپا شاہو میں لے کے بدلے گنو. مزدور بیچارہ پسینو پسینہ ہے مزدور دا حق کھا گئے اے ظالم. یادے وہ تھانے پہنی وہ کچیریاں پہنی ایک ٹس تو مسی نہیں تھیا. میں آپ اپنے اکھا نال ایو جیاں بیٹیاں لٹھے میں جنہیں اپنے ابے دے فوت تھی ون دے بعد اپنے پیو دے قبراں تے ون کے جتی دے کھلے ماریا کھلے کہ او ابا ہے جڑا زندگی اچھی اپنے پترے کو دے گیا ہا تے ساکو محروم کر گیا ہا. میں آیا وڈا میلاد مناون والا تے میں آیا وڈے جلوس کڈھن والا. میری شکل ہے جلوس ہے علی سود خور میں حرام خور میں غیبتاں میں کراں چوریاں میں کراں بدکاریاں میں کراں شراب میں پیواں اپنی اماں بوڑھڑی کو رات دے ہنجوں میں رواں تے جلوس میں کڈا. دوغلی چال تے دو نمبری. میرے نبی دا پیغام وصیت ہاں بھئی کوئی ہے جنا کہنا سی کیا منظر ہو سی جنا صحابی مہر نبوت نال چمٹ گیا ہو سی. اگلے جملے سن میرے نبی نے ہاتھ کھڑا کیتے آپ نے ہاتھ کھڑا کر کے فرمائے لوگوں یہ 8 ربیع الاول ہے میں صرف 8 ربیع الاول دی عشاء دی نماز دی جڑی تقریر آئی نا نبی پاک دی ان دی ایک جھلک تیرے سامنے رکھی میں پوری سیرت ایک پاسے پوری سیرت صرف یہ ایک جھلک 8 ربیع الاول دی عشاء دی نماز آلی گانڈھی چا بدھوں تے پلے چا بدھوں انقلاب آوے سی. میرے نبی فرمائے ابو بکر دا خیال کرائے. میرے نبی فرمائے میں بدلہ دیونے تے بدلہ میں دیونے تے تیار ہوں. تیجی بات آپ نے فرمائی اللہ پاک یہودیاں عیسائیں تے لعنت کرے جنہاں نے اپنے اپنے نبی کو قبر چا بنایا ہا تے قبریں تے سجدہ گاہ چا بنایا ہا تے انہاں دے قبریں تے سجدے کرنے آن. خیال کرائے لا تجال قبری وسنی عبد. او میری امت دے لوگو میں نبی دی وصیتی وے میری قبر کو عبادت گاہ نہ بڑھائے. کیسے سمجھ آئی وے ان جلوسی سب تو زیادہ میدہ وڈا ہے تے قبریں چی سجدے سب تو زیادہ. میں زندہ باد نہیں میں کو مبارکاں دیو. میدہ جلوس وڈا میدہ میلاد دا جلسہ وڈا ریڑھے میدے زیادہ ٹرالیاں میدیاں زیادہ تے ولییں بزرگیں دے قبریں دے ہوتے سجدے بھی میدے زیادہ. پتہ نہیں قیامت علی میں پیغمبر دے سامنے کیڑا منہ دکھے سو جیڑے نبی دا میں میلاد منائے او نبی ویندی واری وصیت کر گئے نا میری قبر کو عبادت گاہ نہ بنائے. لا تجال قبری عیدا میری قبر تے میلے نہ لوائے میری قبر تے کاٹھ نہ کرائے. اگلی گال سن ذرا یہ میرے نبی جہاں بات ہے نہیں یا نہیں آپ نے میں ہاتھ کھڑا کی تھی اور تو سن دے بیٹھے ہو نا تھکے دری میں بیٹھے. میرے نبی پاک نہیں میں ہاتھ کھڑا کر کے آپ نے فرمایا الصلاة وما ملکت ایمانکم. او لوگو میں آمنہ دے لال دی زندگی وفا متا نہ کرے میری وصیتی میں نماز دا خیال کرے. وہ جھنگا لے ہو انہیں جلوس آلیں کو ون کے دیکھو انہیں دی ویڈیو بناؤ تے سویرے نماز تے بھی انہیں کو چیک کرے. اساں بھی ادھر اپنی نماز تے غور کرو. میرے نبی فرمائے میں وینا پیاں میری امت دے لوگوں میری زندگی دا کوئی پتہ نہیں چوکھا مہمان میں آمنہ دا لال تو کو وصیت کرے نا تو آری جھولی اچ پائی وینا نماز دا خیال کرے.
میرے دے دیو ذرا، میں تو کوئی جملہ دے میرے دے دیو. زکات دا خیال کرائے نہیں ہے کیا؟ حج دا خیال کرائے، روزے دا خیال کرائے، پیو ماں دا خیال کرائے، اولاد دا خیال کرائے، گھریں دا خیال کرائے، بیوی دا خیال کرائے نہیں، میرے دین دا خیال کرائے نہیں، قرآن دا خیال کرائے نہیں، مسجد دا خیال کرائے نہیں. تو سب میرے تو پوچھو کیوں؟ اللہ دی قسم ہے میرے نبی پاک کو رب نے بڑے بول دیتے ہیں. آپ نے فرمایا نماز دا خیال کرائے. انہا مطلب ہے جیڑا نماز دا خیال کرنے سے کامیاب ہو گئے، سمجھو اللہ پاک دے پورے دین دا خیال کر گئے. الصلاۃ عماد الدین، من اقامہا فقد اقام الدین، من ہدمہا فقد ہدم الدین. جائیں نماز دا خیال کر گئے دے، سمجھو دین دا خیال کر گئے دے. نمازی ہو سی جڑا پیو ماں دا حیا کرے سی، نمازی ہو سی جے کو حج عمرے دا شوق ہو سی، نمازی ہو سی جڑا مسجد نال پیار کرے سی، نمازی ہو سی جڑا قرآن دی تلاوت کرے سی، نمازی ہو سی جڑا زکات لے سی. تے جڑا بندہ نمازی آکو موحد بھی ضرور بن سکدے کہ کہنا اچھا نماز دا خیال کرو مطلب اللہ دے حق دا خیال کرو. کہندے حق دے شنے بولو کہندے. اگلی گال آپ نے فرمائی وما ملکت ایمانکم، آپ نے فرمائے لوگوں میری گال کو پلے پوائے، نماز دا بھی خیال کرائے. تے آپ نے فرمائے اپنے نوکران دا بھی خیال کرائے، تے اپنے غلاماں دا بھی خیال کرائے، تے اپنے ملازماں دا بھی خیال کرائے. ہن میرے دیکھی نماز دی وصیت کر کے حقوق اللہ سمجھا دیتے نے، نوکریں دی بات کر کے حقوق العباد سمجھا دیتے نے. دین بھی نے دو چیزیں نہ ہے. اچھا یہ دیکھو جے کو آدھے پہ نوکریں دا خیال کریں، کیا وہ کوئی کہنا سن جو پیو ماں دا جڑا نوکریں دا خیال کریں دے وہ کیا بھین دا خیال نہیں کریں دا؟ جڑا نوکر دا خیال کریں دے اصل گال تے تو نرسری پریپ کے شروع تھی دی ہے نا. اگر کوئی بندہ اپنے ملازمے دا نوکریں دا خیال نہیں کریں دا تے وہ سکے بھیرامے دا خیال مٹی کرے سی. وہ اپنے رشتہ داریں دا خیال کیا کرے سی؟ جڑا نوکریں دا خیال نہیں کریں دا خیال کیا کرے سی؟ آپ نے فرمایا نماز دا خیال کرائے، تے لوگیں دا خیال کرائے، مزدوریں دا خیال کرائے. امام کائنات نے وصیت دیاں باتاں فرمائیں، آدیاں باتاں ڈھیریں، لیکن اللہ تعالیٰ نے فرمایا دنیا کائنات والے ہو میرے نبی دے نال دا سونا کائنات چ کوئی نہیں، میرے نبی دے نال دا سیانا کائنات چ کوئی نہیں. ذات جیویں آلائے ایویں آپ دی ہر بات بھی بولو جو میرا نبی فرماوے نا. آپ کریں نماز چکائیا نے، آپ نے کریں نماز چھوڑی آئی. ایک جگہ تے ہم سفر دے دوران حضرت بلال دی ڈیوٹی لائیا نے بھی اٹھاویں تو سورج طلوع ہے تے بلال دی آنکھ کھلی ہے. میرے نبی سی فرمایا بلال اٹھایا نہیں بھی آدن سی جڑے اللہ نے تو کو سمائے ہوں اللہ نے میں کو سما دی. میرے نبی مسکرا پہ. اگلی بات سن، آپ نے فرمایا بلال اٹھو، سارے کو اٹھاؤ تے جلدی کرو یہ جگہ چھوڑ دو. کیا فرمائے نے؟ وہ بولو یہ جگہ کیا کرو چھوڑو. وہ جنگ لے ہو سنو ذرا چھوڑو یہ جگہ. اگتے جلدے ہیں جل کے کتھائی آسان ہی دے سوں تکبیر ہی پڑھ سوں جماعت ہی کروے سوں. اللہ دے نبی اتھا کیوں نہ؟ آپ نے فرمایا اے شیطان دا گھر ہے، جتھا نماز ضائع تھی وے او کہندا گھر ہے. اگر میرے گھر وچ کوئی بندہ نمازی نہیں تو سمجھو میرے گھر وچ کون سم دے؟ ہاں اگر میں دکان تے بائے کے نماز نہیں پڑھدائی دا مطلب ہے میری دکان تے میرے کٹھے گلے تے کاؤنٹر تے کون بیٹھے؟ ہن پتہ لگ گئے اے میرے نبی دی وصیت ہے. آپ نے نماز کدی نہیں ضائع کی تھی تے آپ نے کدی کہیں دا حق بھی بولو آپ نے کدی کہیں دا حق بھی. جیڑا کوئی آئے حق منگن بھاویں گردن وچ کپڑا پا کے واٹ دیتے سی بھاویں جو برا آلائے سی میرے نبی کوئی گال نہیں کیتی. انہاں دے حق بھی دینے ہیں تے اتے اضافہ کر کے بھی عطا کرنے ہیں. کہیں دا حق نہ مزدور دی مزدوری پسینے سکن تو پہلے دیو. اے دین دی تعلیم ہے حضرات. اصل بات ہے عقیدے نظریے
نماز حج زکات ساریاں تعلیمات ہیں جڑیاں او میرے رسول پاک دیاں تسلیم کروں منوں اے ربیع الاول دا مقصد ہے اے آپ دی آمد دا مقصد ہے اے آپ دی نبوت دا مقصد ہے اللہ تو دعا العمل دی توفیق بخشے پیارے بھائی مولانا بدر نصیر صاحب ایویں ہی سارے پیارے بھائی محب العلماء چودھری کاشف قدوس صاحب اگرچہ وہ دور بیٹھن لیکن سارے دلیں دے قریب ہیں تواڈے بھی دلیں دے قریب ہیں اتنی مہنگائی ہے کمر توڑ مہنگائی ہے اپنی محنت مزدوری وچوں کمائی وچوں پیسے بھیجنے خرچ کرنا بھئی یار پروگرام رکھو تبلیغی پروگرام رکھو یقیناً اے انہاں دے دینداری اور ایمانداری اور دین دے جذبے ہون دی نشانی ہے سارے آمین آکسو اللہ سارے این بھائی دی زندگی اچ برکت پاوے سارے این چودھری کاشف قدوس صاحب دے جیڑے عزیز و اقارب دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں منور کرے جیڑے انہاں دے عزیز و اقارب بیمار ہیں اللہ انہاں کو شفا دے وے ایویں ہی چودھری آصف جٹ صاحب مولانا بدر صاحب شیخ مولانا احسان العزیز صاحب تساں سارے احباب میرے سمیت سارے بھی جتنا رشتہ دار دنیا تو ٹر گئے اللہ سب دی مغفرت فرماوے اور جتنا لوگ سارے عزیز و اقارب بیمار ہیں اللہ انہاں کو صحت دے وے سیلاب زدگان دے اوتے اللہ اپنی رحمت فرماوے کوئی زبان چپ نہ رہے اللہ پوری امت مسلمہ کو ہر قسم دی ازمائش تو بچاوے آمین یا رب العالمین وآخر دعوانا جی انشاءاللہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جتنا مظلوم ہیں سب دی مدد فرما یا اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما یا اللہ کشمیر دے مظلومہ دی مدد فرما یا اللہ جڑے جڑے مظلوم مسلمان روح زمین تے جتھاں بھی رہ دے پن اللہ سب دی مدد فرما یا اللہ سیلاب زدگان دی مدد فرما یا اللہ بے روزگاران دی مدد فرما یا اللہ جڑے دنیا تو فوت ہو گئے ٹر گئے انہوں دی مغفرت فرما یا اللہ سارے بھائی چودھری کاشف قدوس صاحب دی حفاظت فرما رزق حلال نصیب فرما یا اللہ انہاں دا خرچ کرنا انہاں واسطے نجات دا ذریعہ بنا برکت دا ذریعہ بنا اے اللہ علماء حق دی حفاظت فرما اے اللہ جڑے تیرے بندے تیرے گھر وچ حاضر تھیں تیرے پیغمبر دی بات سنی نے اللہ انہاں دے ٹر آون کو قبول فرما انہاں دے نیک ارادے پورے فرما اللہ اساں ساریاں تے اپنی رحمت فرما اے اللہ سارے گناہ معاف فرما یا اللہ ساری دعا قبول فرما جڑے بے اولاد ہیں نرینہ اولاد عطا فرما ایک بڑھڑی اماں نے میں کو پرچی دیتی ہے میں مسجد اندھی واری کہ انہاں دی بیٹی مریض ہے گردے دا مسئلہ ہے تساں سارے آمین آکسو اللہ ساری اماں دی بیٹی تے ساری بھین کو مکمل شفا عطا فرما یا اللہ جتنا بیمار ہیں سب کو شفا عطا فرما یا اللہ تیرے سوا بھی کوئی نہیں ساجا مشکلاں دور فرما اج دا پروگرام قبول فرما کے نجات دا ذریعہ بنا صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین اخ محترم مولانا احسان صاحب کو بھی اللہ مکمل صحت دے لا باس طہور انشاءاللہ